اور ابھی تو رکو، کلائمیکس ابھی باقی۔ اوئے، اوہ زیادتی، اوئے بندے۔ دیکھو جی، دندو ہینڈسم کے ساتھ کیا کام ہو رہا ہے۔ یہ ہماری السلام علیکم، کی حال ہے سجنو تے مترو تے بیلیو؟ میں تہاڈا ویر سرما بھٹی official. Welcome back to my YouTube channel. اچھا سجنو تے مترو تے بیلیو، اج نواں ولاگ آ رہیا ہے مولوی صاحب ہوراں دے نال۔ تے مولوی صاحب ہوری ہن بہہ کے ستویں محلے آ گئے آ۔ ویکھو، کوئی نیڑے نیڑے شے نہیں ہے۔ موزم، توں ایتھے بہہ جا۔ مولوی صاحب ہوری ستویں محلے آ کے انجوائمنٹ کرن لگے نیں۔ تے سر کول ڈر کے اوہ وی، کیونکہ سر پچھے پچھے وے۔ ادھر بیٹھو، ادھر بیٹھو۔ سر پچھے پچھے وے۔ سر پچھے پچھے وے تے اگے اگے نیں۔ تاں واسطے سارے نال لبھدا پھردا۔ ایہہ مولوی صاحب ہوری بہہ گئے نیں۔ تے ہن انشاءاللہ بریک بروک کر لئی آ۔ ویکھو بریک ہوئی آ، سارے آ منڈے لمے شمے پئے نیں۔ اے ویکھو منڈے لمے لمے پئے نیں سارے۔ او بریک تے اوہ کیہڑا آ رہیا؟ تے ہن انشاءاللہ انجوائمنٹ کرنے پئے آں۔ تے چلے آں ہن سیفٹی the class لین۔ سیفٹی the class لینے آں تے انشاءاللہ فیر تہانوں 1 وجے ملاں گے۔ مولوی صاحب ہوری پی رہے نیں پورے بھر بھر کے۔ چلو، اللہ خیر رکھے۔ لو جی سجنو تے مترو تے بیلیو، آ ویکھو۔ دے کے جاواں گے بھا جی، نس تے نہیں چلے۔ کی کہندا، پیسے دے؟ ہاں۔ چھٹی ہوئی ہے تے آ پھل کھادا ہے، ویکھو آ پھل والا۔ تے ہن اسی جا رہے آں، میں تے مولوی صاحب ہوری نیں۔ تے مولوی صاحب چلیے؟ ہاں یار، چلو یار۔ چلو یار مولوی صاحب، آیو فیر، ہیں؟ تے یہ کیا ہے؟ یہ میری طرف سے آپ کو گفٹ ہے۔ او یہ ماشاءاللہ مولوی صاحب نے گفٹ دتا ہے۔ مولوی کی ہے وچ؟ Black king? یہ جو بھی ہے، یہ بتا دو۔ اچھا جی، چلو ویکھاں گے، انباکسنگ کراں گے۔ تے شکریہ مولوی صاحب تہاڈا بہت بہت۔ آپ کا بھی شکریہ۔ تے چلے جی ہن فیر۔ آپ کو بھی ادھر اتارتے ہیں، راستے میں آ جاؤ۔ چلو آجاؤ فیر چلیں۔ لو جی، نکلن لگے ہن۔ تے یار، پیسے دے لیا پھڑ ذرا۔ لو جی، اے ویکھو ٹاؤن دی بڑی صفائی ہوئی ہے۔ تے ٹاؤن دے وچ اے ویکھو پایا نیں پورے اوہناں چٹا اوہ دوجا پاؤڈر پایا ہے، پتہ نہیں اج مالک آؤن والا یا کی حساب ہے۔ تے اج فل صفائیاں ہوئیاں نیں ٹاؤن دیاں۔ تے ایتھے پہلے اوہ چنگڑ چنگڑ وی رہندے سی ایتھے، تے اوہ وی اوہناں بھجا چھڈے نیں۔ پتہ نہیں اج مالک نے آنا تے نال پوری ویکھو اگے پچھے ساریاں سڑکاں تے نا اوہ پائے ہوئے نیں، چٹا پاؤڈر پایا ایتھے۔ پہلے اوہ ویکھو، اوہ جگہ تے چنگڑ آندے سی، اوہ وی اوہناں اج بھجا بھجو چھڈے نیں رات دے۔ تے مینوں لگدا وزٹ کرن آ رہیا بندہ، ایہناں دا مالک نا کیہڑا۔ اوہ ویکھو ڈی ٹی کالج دے سارے منڈے آ رہے جی، سارے منڈے۔ 2 وجے چھٹی ہو جاندی، 2:30، 3 وجے، تے سارے آ رہے۔ ہمارا بھائی ضیا، جو کہ ابھی اس نے منہ میں کمبل پہن لیا ہے۔ یہ اپنے فرینڈ یہ لونڈے بازی کرتا ہے۔ نہیں، نہیں، no bro, no, no. Just friends کے ساتھ، اور منہ کالے دا۔ جسٹ فرینڈ کے ساتھ یہ اتنے پیار سے بات کرتا ہے اپنے کال میں، موبائل میں اس نے فوٹو والا لیا ہوا ہے۔ چھوٹا۔ اور ابھی یہ چڑ رہا ہے۔ الحمدللہ ہم نے اسے خطاب دے دیا ہے۔ لونڈے باز زندہ باد۔ زندہ باد۔ لونڈے باز زندہ باد۔ کریے، کریے نا، اے، کیویں؟ ہاں۔ زندہ باد۔ ادھر بھائی کی ویڈیو بناؤ یار، بھائی کی ویڈیو بناؤ۔ بٹیک، بٹیک۔ بھائی نے کال بھی کاٹ دی۔ موبائل دکھاؤ بھائی، بھائی کا موبائل دکھاؤ۔ کال چل رہی ہے۔ موبائل دکھاؤ، فیس بک پہ موبائل۔ اور کال چل رہی ہے۔ کال بھی چل رہی ہے۔ ارے باپ رے باپ۔ سب لوڑے بازی کری، کال چھوڑ دیا گیا۔ او لگایا تھا، یہ باہر لگایا تھا یار، ایک بندہ باہر۔ عزت بچانے کے لیے۔ اوئے، اوئے۔ رو لگ گئی۔ ابھی ہم لوگ جا رہے ہیں اس کے پیچھے آرام آرام سے، بات اونچی آواز سے نہیں کرنی، اس کے تراہ کڈوانے ہیں۔ آیو، آیو، ذرا شغل لائیے، آیو، آیو۔ لوڑے بہادری باہر بہہ کے لگے، یہ کم چیک کرو ایہناں دے۔ اور اندر وڑ گیا یہ۔ آ زیادتی ہو گئی، آ زیادتی ہے۔ چلو برو، آج کے لیے اتنا کافی ہے۔ دعا میں یاد رکھنا۔ آپ کا اپنا دوست سرمد بھائی۔ اللہ حافظ۔ اللہ حافظ، چلو جی۔ کیا حال ہے؟ اوئے، اوئے، اوئے۔ او زیادتی، اوئے بندے۔ دیکھو جی، ددو ہینڈسم کے ساتھ کیا کام ہو رہا ہے۔ یہ ہماری چھوٹی سی فیملی اور یہ رہا ددو ہینڈسم۔ ایہہ تے وڈی فیملی ہے، لے باہر میں۔ یہ غلط فیملی ہے۔ ایہہ بندہ ساڈے توں بھجدا، بھجدا۔ ہاں۔ او اُتے چلا جاندا یہ۔ ابھی وہ اوپر چھت پہ جا رہے ہیں اپنے دوست سے بات کرنے، برو۔ او دوست، او والا دوست۔ اس کا دوست یہ نہیں، یہ ہے۔ او جی، اج دا اینا ہی کافی ہے۔ تے شغل میلہ بہت لگ گیا مرشد دے نال۔ تے مرشد نے کی کہو گے ہن؟ بس جی، اللہ حافظ، چلو جی، تھک گئے ہیں۔